مرشد سید ذیشان ہمدانی بادشاہ مدہ پرخلوص احتمام اپنی بارگاہ دے وچ مالک شرف قبول آج دی مجلس پاک مخصوص ہے جملہ سادات اور مومنین دے بلندی درجات واسطے انتہائی واجب المقام سید و سردار پیر و مرشد بابا گلشاہ ہمدانی بادشاہ اور انتہائی واجب المقام سید غلام عباس علامہ غلام عباس ہمدانی بادشاہ مدہ سال ثواب واسطے اور حاضرین مجلس دے جتنے بھی مرحومین انہوں نے سال ثواب واسطے مالک سب دے درجات بلائے مالک ذکر دا صدقہ میرے بادشاہ مدہ رزق مال جان اولاد وقتاں جزافی عطا فرما ذکر دا صدقہ جو کو بیمار نے بیماری کربلا دا صدقہ مالک انہوں صحت کلی عطا فرما تو دعا فرماؤ میرا چھوٹا بھائی افسد عباس اس نے ڈیلسز ہوں میرے گردے باش ہوں میرے دعا کرو مالک انہوں جلد از جلد صحت کلی عطا فرما ذکر دا صدقہ جتنے بھی حاضرین دور نزدیک تو چل کے آئے ہیں سید فقیر دی بارگاہ ہے اور ماشاءاللہ بڑا خوبصورت ماحول ہے عاشق رسول تشریف فرماؤ سید فقیر دی بارگاہ دے وچ پھر کے لے کے نہیں آنا چاہیے کشکول لے کے آنا چاہیے تو سب دعا واسطے حاضر ہیں میرے مالک میرے بادشاہ مدہ ساڑھے سیرت ہمیشہ سایہ قائم اور دائم رکھے ذکر دا صدقہ جو کو پریشان حال نے مالک انہیں دی پریشانی دور فرمائے جو کو تنگ دست نے مالک انہیں دی تنگ دستی دور فرمائے اپنی اپنی دعاوں دی مستجابی واسطے امام زمانہ علیہ السلام دے ظہور دی تاجیل واسطے ایک سونے کی سلوات پڑھو محمد قبلہ کوئی ذاکری دعویٰ نہیں کوئی علمی حیثیت نہیں میری مجال نہیں کیونکہ بہت عظیم درگاہ ہے اور بہت عظیم عبادت ہے ذکر حسین تو چند منٹ جناب نے سبق سنانا چاہنا ہے اجازت تھوڑا سبق سنانا نعرہ تکبیر ماشاءاللہ آل محمد خالق دا نام بہت بلند ہے ذرا بلند آواز دینا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری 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 حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمنات لعنت اہل بیت ہر دشمن لعنت مشنودی امام زمانہ بلندر صلوات ماشاءاللہ بڑا خوبصورت ماحول ہے آج کے رسول تشریف فرماؤ اور سید فقیر دی نگری ہے سید فقیر دا بیڑا ہے سب تو اجازت لے کے اپنی نوکری پاک دا آغاز اس بات تو کرنا چاہ رہے کہ خدا کے دین کی کتنی ہنسی کہانی ہے خدا کے دین کی کتنی ہنسی کہانی ہے اور میرے نبی کے نام پہ ہر وقت ہی جوانی ہے بہت خوبصورت ماحول ہے مولا دی قسمیں بڑے چنے ہوئے مومن اور بڑے خوبصورت لوگ کیونکہ امام حسین بادشاہ اور ذکر محمد و آل محمد کران واسطے بندے دا مسلمان ہونا بھی ضروری نہیں ہے قبلہ انسان ہونا ضروری ہے یہ ذکر کو کسی دی ضد وچ نہیں کرایا جاتا یہ اللہ دے حکم دے نال کرایا جاتا کیونکہ اللہ فرمایا نا تو میرا ذکر بلند کر میں تیرا ذکر بلند کراں گا تو قبلہ امام حسین بادشاہ نے نوکے نیزہ تے اس دا اس طرح دا ذکر بلند کیتا کہ انہوں ایک بنوایا تو ہن اللہ دی ذمہ داری ہے جتنے جتنے ذکر حسین ہو رہے ہو تے اللہ دی ذمہ داری ہے تو عاشق رسول تشریف فرماؤ میرا دل ہے نبیوں دے سلطان تو اپنی بات سے آغاز کرا تو میں کہنے کہ خدا کے دین کی کتنی ہنسی کہانی ہے خدا کے دین کی کتنی ہنسی کہانی ہے اور میرے نبی کے نام پہ ہر وقت ہی جوانی ہے اور خدا کے گھر میں جو اذانوں کی ہے صدائیں خدا کے گھر میں جو اذانوں کی ہے صدائیں علی کے لاڈلے بچوں کی مہربانی ہے زندہ و سلامت رہو چاندے گزارشات نے میں کہنا جلدی جلدی اپنا سبق سناوا چند بندے آگے زوار صاحب نبیوں دی سلطان دی بارگاہ آگے عرض کر لگے کہ یا رسول اللہ اللہ تھوڑی کالی کملی دا بڑا حیا کردا ہے اللہ قرآن پاک دے اس دیا قسمہ کھاندا ہے یا رسول اللہ تس تے ارشاد فرماؤ اس دا مقام کیے اس دا مرتبہ کیے تو نبیوں دے سلطان نے جڑا کالی کملی دا تعارف فرمایا وہ میرا دل میں جناب نو قصیدے دی شکل سناواں تو ایک سونی جی سلوات سناواں اجازت ہے بادشاہ فرمانے میری کملی ردائے فاطمہ ہے میری کملی ردائے میرا
कमली निदाए फातिमा है, मेरा कलमा अताए फातिमा है। जवाब साहब लफ्ज़ मोहम्मद कितना सोना नाम, कितना प्यारा नाम, वजह तखलीक़े कायनात है मेरा रसूल। अर्श फर्श ज़मीन आसमान तमाम चीज़ें मेरे मुस्तफ़ा वास्ते खाली की हैं। लफ्ज़ मोहम्मद तो सब सुना मैं जामा किबला मेरे बादशाह वाला जेड़ा अर्शी नाम है ना वो अहमद है, जेड़ा फर्शी हो ना मोहम्मद है। ते ला इलाहा इल्लल्लाह अहमद रसूलुल्लाह पढ़ के बंदा मुसलमान नहीं होता, ला इलाहा इल्लल्लाह मोहम्मद रसूलुल्लाह पढ़ के बंदा मुसलमान होता। ते मौला दी कसम ए पूरे आलम इस्लाम नु साडा चैलेंज है वो ये दसो कि लफ्ज़ मोहम्मद दे ना रखिया किस हस्ती ने है। जनाब मुहसिन रिसालत जनाब हज़रत अबू तालिब अलैहि मेरी कमली निदाए फातिमा है, मेरा कलमा अताए फातिमा है। लफ्ज़ मोहम्मद जिसकी सबसे ज्यादा तारीफ चाचा जी नबी सुल्तान इरशाद फरमाता है मेरी तारीफ है सबसे ज्यादा, मेरी तारीफ है सबसे ज्यादा, हकीकत में सनाए फातिमा है, हकीकत में सनाए फातिमा है, मेरा कलमा अताए फातिमा है। सुन मेरी कमली निदाए फातिमा है, मेरा कलमा अताए फातिमा है, मेरी तारीफ है सबसे ज्यादा, हकीकत में सनाए फातिमा है। सैयदज़ादा इंशाअल्लाह तुसी मेरे वाजिबुल कदर हो, मौला दे सवार हो, साडे सिराबर हो, पेश नमाज हो। तो बादशाह मैं जेड़ा शेर जनाब दी खूबसूरत समातन दी नजर करना चाहना ना मौला दी कसम जिथे जिथे भी साईं ड्यूटी लाई ना उस तो पहले तमहीद एक जुमला अर्ज करना। जुमला की है कि एक पासे ज़हीराबाद दी जिंदगी हो, दूसरे पासे आ शेर हो गए। मौला दी कसम शेर दा वजन ज्यादा है, इतना खूबसूरत शेर है जनाब की खूबसूरत समातन नजर करना चाहिए। जवाब साहब एक दिन जनाब सुलेमान फारसी मौला कायनात दे करमा ध्यान लग के लगे मौला ए तुसी जानते जानदे हो मौला ज़रा तुसी कदी नहीं पहनी, मौला ढाल तुसी कदी नहीं पकड़ी, मौला जख्म तानू आंदा कोई नहीं, मौला तुसी जंग जित के घर आ जांदे हो, मौला वजह केड़ी अमीर कायनात जेड़ी गल इरशाद जनाब दी खूबसूरत समातन दी नजर बहुत खूबसूरत सी। अमीर कायनात इरशाद फरमांदे मैं है मैदान का फाते मौला दी कसम मैं पहले भी अर्ज कर चुकी हूं कि सैयद फकीर दी बारगाह आले नबी औलादे लिए सारे असीं इत्थे दुआ वास्ते हाजिर होए हैं, दिनन वास्ते हाजिर होए हैं क्योंकि अल्हम्दुलिल्लाह सुल्तान तालिबा बादशाह दे किते भी क्योंकि अल्लाह ने इस घराने नूं इज्जत बख्शी है, अल्लाह ने सादात नूं ताज़ीम बख्शी है क्योंकि उसने मैं पहले भी अर्ज कर चुका कि अल्लाह के दीन की खातर इमाम हुसैन मोहम्मद वाले मोहम्मद ने अपना सारे का सार घर कुर्बान कर दिता। हुण अल्लाह की जिम्मेदारी है इन्हां दा जिक्र बुलंद करना, तो हर कोई बंदा इस जिक्र आ भी नहीं सकता। मौला दी कसम बहुत खुशकिस्मत लोग तुसी जेड़े पाक मोहम्मद वाले मोहम्मद पाक मिशन च आए हो, पाक जिक्र च आए हो। जनाब के अकीदे की तर्जमानी करना चाहना तो जनाब का मैं मुकाम दसना चाह रहा। मैं कहना कि मेरा खुदा जिसे औजो कमाल देता है, मेरा खुदा जिसे औजो कमाल देता है उसे बतूल की चौखट पे डाल देता है। मेरा खुदा जिसे औजो कमाल देता है, मेरा खुदा जिसे औजो कमाल देता है उसे बतूल की चौखट पे डाल देता है। और परखना हो जो किसी को तो बस या हुसैन का हो, परखना हो जो किसी को तो बस या हुसैन का हो, ये वो नाम है जो शजरे खंगाल देता है।
جی بی بی پاک فضا سلام اللہ علیہ دی فضیلت دا قصیدہ ہے. بی بی پاک فضا حبش ملک دی ملکہ ہے. بابا جی اپنی سلطنت چھڑ کے، اپنی بادشاہت چھڑ کے، اپنی شاہی چھڑ کے جو میرے بادشاہ نے مدینے دے وچ اعلان نبوت کیتا نا کہ دنیا والو میں وہ محمد ہوں جس کی وجہ سے اللہ نے پوری کائنات خلق کی ہے. وجہ تخلیق کائنات میرا رسول. تو بی بی پاک فضا میں جو پتہ چلے نا کہ میرے بادشاہ دا ظہور ہو گیا ہے، اپنی بادشاہت چھڑ کے، اپنی شہنشاہی چھڑ کے تے مدینے آنو روانہ ہو گئے. جوا صاحب حبش دے لوگوں اکٹھے ہو کے بی بی فضا تے سوال کیتا کہ ہے بی بی اپنی بادشاہت چھڑ کے، اپنی سلطنت چھڑ کے تو تسی مدینے جا رہے ہو، تسی یہ دسو تو مدینے جا کے ملے گا کی؟ تو بی بی فضا ارشاد فرماندے نے کہ حبش چ رہ کے حبش دے لوگاں تے حکمرانی کردی سا، پاک محمد دے ویڑے جا کے بہاری دے کے فرشتیاں دے حکمرانی کرا دی. بی بی پاک فضا دی فضیلت دا قصیدہ سناونا، تسی سونی جی سلوات سناؤ. میں دسنا چاہ رہا ہوں جیڑا پاک محمد والے محمد پاک گھرانے دی نیت نہ ڈیوٹی کرتا نا اس نے مقام کی ملتا ہے، اس نے مرتبہ کی ملتا ہے. جگ تو وکھرائے مقام فیضا دا، جگ تو وکھرائے مقام فیضا دا، جگ تو وکھرائے مقام فیضا دا، پورا اسلام گھر محمد دا، روز کردائے سلام فیضا دا. سونی سلوات پڑھو سین فضا دی ذات. جگ تو وکھرائے مقام فضا دا، پورا اسلام گھر محمد دا، روز کردہ ہے سلام فضا دا. کوئی توضیح نہیں، کوئی تشریح نہیں، ڈائریکٹ شیر. کس شان دی مالک ہے جناب سین فضا؟ شیر پیش خدمت ہے. رب جنا دے درود ہے پڑھنا، کس شان دی مالک ہے جناب سین فضا؟ رب جنا دے جگ تو وکھرائے مقام فضا دا، پورا اسلام گھر محمد دا، روز کردہ سلام فضا دا، روز کردہ سلام فضا دا. میرا بشا دی میرا رسول وجہ تخلیق کائنات. کون ہے سین فضا؟ میرا رسول وجہ تخلیق کائنات. اللہ دی توحید دی تبلیغ دی خاطر گھر جو باہر نکلنا تیار کر کے ٹورن والے کا نام ہے سین فضا. جناب امیر کائنات حضرت علی ابن ابی طالب اللہ دی توحید اپنے ویر دی رسالت پرچار کی تے گھر چوں باہر نکلن تو تیار کر کے ٹورن والے کا نام ہے جناب سین فضا. جناب حسنین کریمین شریفین جمالان جنت دے سردار مالا جل بہران دے طیب تے طاہر موتی اللہ دی توحید اپنے نانے دی رسالت اپنے بابے دی ولایت پرچار کی تے گھر چوں باہر نکلن تے تیار کر کے ٹورن والے کا نام ہے سین فضا. کس شان دی مالک ہے جناب سین فضا؟ تو شیر پیش خدمت ہے. ولیے ایک وقار دلا، ولیے ایک وقار دلا، سین زہرا نہیں اختیار دیتا، تائیو تطہیر والے
کے زیادہ سوئی سلوات پڑھ لو محمد والے صلی اللہ محمد والے محمد جی ایک قصیدہ جس کا حکم ہے مینوں کیونکہ بڑا خوبصورت ماحول ہے مینوں غازی شہنشاہ دے حکم لے کے مولا عباس علماء والی سرکار دے قصیدہ سناؤ تو بہت خوش قسمت لوگ ہو جڑے ذکر محمد والے محمد چل کے آئے ہو اور میری دعا ہے کہ میرے بادشاہ مدہ پر خلوص احتمام امام زمانہ اپنی بارگاہ میں شرف قبول فرمائے اور حاضرین مجلس نے جتنے بھی مرحومین اس دار فانی تو رحمت کر کے مالک نے سب دے درجات دیا تو میں اس کرنے کہ قدم قدم پہ میں ایک نیک کام کرتا ہوں زوا صاحب قدم قدم پہ میں ایک نیک کام کرتا ہوں کیڑا میں علی والوں کا اٹھ کے احترام کرتا ہوں بہت مہربانی بہت شکریہ مولا دی قسمیں میری اوقات نالوں زیادہ تسی میری پذیرائی فرما رہے ہو میں اس کہنا کہ قدم قدم پہ میں ایک نیک کام کرتا ہوں قدم قدم پہ میں ایک نیک کام کرتا ہوں کیڑا میں علی والوں کا اٹھ کے احترام کرتا ہوں اور دیکھتا ہوں میں جہاں غازی عباس کا علم دیکھتا ہوں میں جہاں غازی عباس کا علم اس گھر کو میں جھک کے سلام کرتا ہوں علماء والی سرکار دا قصیدہ جناب نے خوبصورت سماعت دے نظر کرنا چاہنا بس ایک سونی جی سلوات پڑھو اللہم صلی اللہ محمد والے محمد ہووے علم عباس دا جس گھر تے ہووے علم عباس دا جس گھر تے اتھے آوے فرشتے جھک دینے قبلہ گھر باوی ہندوانہ دا ہوئے گھر باوی عیسائیاں دا ہوئے علم عباس دا جس گھر تے اتھے آنے فرشتے جھک دینے وعد ویندی عزت ویڑے دی وعد ویندی عزت ویڑے دی ایک پل دے وچ دکھ مک دینے ہوئے علم عباس دا جس گھر تے سنی سلوات اللہم صلی اللہ محمد والے محمد بہت مہربانی بہت شکریہ میں اس کی تھی ہوئے علم عباس دا جس گھر تے اتھے آن فرشتے جھک دینے ود ویندی عزت ویڑے دی ایک پل دے وچ دکھ مک دینے دعا صاحب میں دسنا چاہنا جتے غازی شہنشاہ دا علم لگ جاندی نا اتے ہستی کیڑی کیڑی ہوندی جتے علم ہوئے اتے آدھنا جتے علم ہوئے اتے آدھنا کربل تر جا ایران والے اند سائے کھلے خوش رہے اے دین ایمان قرآن والے بہت مہربانی جتھے علم ہوئے اتے آدھنا کربل تر جا ایران والے اند سائے کھلے خوش رہے اے دین ایمان قرآن والے او بھی آندائے جندے پاک قدم در زہرہ پہ آکے رک دینے علم عباس دا جس گھر تے سن سلوات اللہم صلی اللہ محمد والے محمد آخری شیخ کی فضیلت آؤ سکتا چند منٹ ذکر مصاحب ڈیوٹی میں تمام ہوئے علم عباس دا جس گھر تے اتھے آن فرشتے جھکتے قبلہ میرے جملے نہیں عالم اسلام کا بہت بڑا نام جناب علامہ ڈاکٹر طاہر قادری صاحب وہ ارشاد فرماندے نے کہ جو لواح حمد ہوگا نا جنت میں
اتنا بڑا ہوگا مشرق سے لے کے مغرب تک، وہ اتنا بڑا ہوگا، اور جو روز محشر اس لواح حمد کے نیچے آئے گا نا وہی جنت میں فلاح پائے گا۔ تو انہوں نے زوار صاحب اس کا کلر بھی دسیا ہے، انہوں نے کہا جو لواح حمد کا کلر ہوئے گا نا وہ سیاہ کلر کا ہوئے گا۔ میں دسنا چاہ رہا ہوں کہ علم ہے کس ہستی کا؟ یہ ہستی علم جناب رسول اللہ نے جناب رسالت ماں کو دیتا، سب سننا چاہنا جناب رسالت ماں نے کہ مولا کائنات کو دیتا، مولا کائنات نے جناب حسن مجتبی کو دیتا، جناب حسن مجتبی نے امام حسین بادشاہ کو دیتا، اور واقعہ کربلا جی امام حسین بادشاہ نے حضرت عباس علیہ السلام نے دیتا کہ ایسا دیتا حضرت عباس نے اپنے نام میں رقم کر لیا۔ کس شان دے مالک جناب پاک وفا علیہ السلام، میں دسنا چاہ رہے علم ہے کس ہستی دا؟ اے علم ہے کملی والدہ، اے علم ہے کملی والدہ، جیڑا نوکر ہے لاوے گا، مینوں قسم رسول دی معاشر وچ یا پرچم ہی نظر آوے گا۔ بہت مہربانی، بہت شکریہ، بہت مہربانی قبلہ۔ میں ایک موجزہ دسنا چاہ رہا، میں مالکانہ زوار ہے اسی جدو مالکانہ نے سانو بلایا نا 2018 دے وچ، اوتھے انجینئر سی امریکہ دا قاضی شہنشاہ دے حرم دی اصول جدو اسی پہلے واری گئے تے اودوں زیارت ہوئی سانو، یعنی کہ بالکل تازہ گندا امریکہ دا انجینئر سی ڈاکٹر، الحمدللہ باوجود کھلوتا ہوں ذمہ دار بات کرنا چاہنا، امریکہ دا سی انجینئر، وہ امام حسین بادشاہ دے گنبد تمام معصومین علیہ السلام دے حرم دے گنبد انہوں ڈیزائن کر کے فیکٹری دے تیار کر کے اس کو تعمیر کرتا سی۔ اس جدو جناب پاک وفا علیہ السلام دا پاک گنبد تیار کیتا ہے نا بالکل اپنے مطابق، جس ویلے ذریعے سرکار پاک وفا علیہ السلام دے گنبد پاک کو رکھیا نا تو گنبد دے وچ نا امام حسین بادشاہ دی طرف تھوڑا سا خم آ گیا، پھر نکلے اتریا، اس نے جا کے جناب اپنی دیکھیا، انہوں نے کہا شاید میری مشینری کو فالٹ آ گیا۔ وہ جدو 2-3 باری اس دیکھیا نا، اس نے اس وقت دے علماء مجتہدین انہوں نے بلایا، انہوں نے کہا قبلہ عجیب بات ہے فیکٹری دے وچ اس گنبد نوں تیار کر دے ہیں بالکل ٹھیک ہوندا ہے، جدوں اسی ذریعے جناب پاک وفا علیہ السلام تے رکھ دے ہیں اس دے وچ تھوڑا جہا خم آ جاتا، جدھر امام حسین بادشاہ دے ذریعے نا اس طرف نوں خم آ جاتا ہے۔ تو علماء نے فرمایا اس قیامت تک کرتا رہے گا نا حضرت عباس کے ذریعے سے خم آندا ہی رہنا ہے، کیونکہ تینوں پتہ نہیں ہستی کیڑی ہے، یہ وہ ہستی ہے۔ اس طرح جناب رسالت ماں دی تعظیم جناب علی علیہ السلام نے کیتی ہے نا، اسی طریقے نا امام حسین بادشاہ دی تعظیم اس پاک علماء والی سرکار نے کیتی ہے، اس نو درس ملیا ہے جناب پاک علی علیہ السلام کو۔ یہ ہستی کیڑی ہے اس کو سمجھنے واسطے کوئی بندہ آ گیا، آج امام علی زین العابدین صلوات پاک امام علی زین العابدین دی بارگاہ ایک بندہ آ گیا، آگے عرض کرنے لگا مولا آپ ارشاد فرمائیں حضرت عباس کا مقام کیا ہے؟ تو وہ بندہ خدا پاک وفا دی اس میں گرامی تلاوت کرتا ہے کہ پاک امام اٹھ کے کھڑے ہو جاندے نے۔ مجھے کہتا مولا پہلے تو میں جتنی بار بھی پاک وفا علیہ السلام نے اس میں گرامی تلاوت کرتا مولا تسی اٹھ کے کھڑے ہو جاندے ہو۔ مولا فرماتے ہیں تو قیامت تک اس میں اعظم تلاوت کرتا رہے گا، اس دے تعظیم دے وجہ سے اٹھ کے احتراماً کھڑے ہوندے رہواں گے۔ اور یاد رکھو سنو، حضرت عباس کو سمجھنے کے لیے، حضرت غازی عباس علیہ السلام کو سمجھنے کے لیے کم از کم امام ہونا ضروری ہے۔ ہر بندے کی سمجھ نہیں آ سکتی ہستی، تو میں عرض کرنا کہ قربان میری جان حسین ابن علی پر، قربان میری جان حسین ابن علی پر مرنے کے لیے ہم کبھی سوچا نہیں کرتے، قربان میری جان حسین ابن علی پر اور مرنے کے لیے ہم کبھی سوچا نہیں کرتے۔ ہم حضرت عباس کے ہیں چاہنے والے، ہاتھوں کی لکیروں پر بھروسہ نہیں کرتے۔ اے نبی زندہ و سلامت رہو۔ تو ایک موجزہ دسنا چاہ رہے ہیں میرے بادشاہ مدہ، بندہ آ گیا سرکار پاک امام صادق علیہ محمد بار گئے صلوات پڑھ محمد۔ مولا ارشاد فرماؤ سمندر کا رنگ آسمانی کیوں ہے تو پورے دریاواں کا پانی میٹھا کیوں ہے؟ بادشاہ ارشاد فرمایا کہ جب طوفان نوح نازل ہوا علماء دی موجودگی تو
اللہ نے آسمان کے پانی کو حکم دیا کہ اپنا پانی نچوڑ دو، آسمان نے سارا پانی نچوڑ دیتا۔ اللہ نے زمین کے پانی کو حکم دیا اپنا پانی اگل دو، زمین نے اپنا پانی اگل دیتا۔ جو طوفان نوح ہو چکیا، واقعہ نوح ہو چکیا، اللہ نے فقط جوڑے جوڑے بچے، ٹھیک ہے جی۔ باقی اللہ نے تمام مخلوق کائنات کو دوبارہ تو جڑی جناب نوح علیہ السلام کو حضرت نوح علیہ السلام نے نسل آدم بھی اس واسطے کیا کرنا کہ جڑی حضرت آدم تو لگے حضرت نوح علیہ السلام تک تمام قوم ماضی دنیا سی نا، تمام اللہ نے غرق کر دیا، جس طرح جوڑے جوڑے بچے۔ تو اللہ نے زمین نے پانی حکم دیتا اپنا پانی واپس لے لیا، زمین نے پانی اپنا واپس لے لیا۔ تو وہ جڑا آسمان دا رنگ پانی سیگا، وہ زمین کو کہنے لگے کہ تو اپنا پانی واپس لے لیا، تو ہن اے بھی پانی لے لا۔ تو زمین بولی مولا میں ابو تراب تے مننا نہیں، میں کس طرح کے قسم نہیں کر سکتی۔ گویا اللہ نے نظام چلایا کہ یہ جڑا آسمان دا پانی زمین تے آئے گا نا، یہ آب و بخارات بن کے آسمان سے جائے گا، پھر بارش بن کے پھر زمین تے آئے گا۔ اس واسطے معصوم فرماتے ہیں کہ اس کا رنگ اس نال اس واسطے ملتا ہے کہ وہ اتھوں آیا ہے۔ مولا پورے دریاواں دا پانی میٹھا کیوں ہے؟ بادشاہ جی گل کی تھی، میں جناب دو شعر چرچ کرنا چاہ رہا ہوں۔ بادشاہ فرماتے ہیں کہ مٹھاس اس لیے دریاؤں کی صفات میں ہے، مٹھاس اس لیے دریاؤں کی صفات میں ہے، قدم جو حضرت عباس کا برات میں ہے۔ ہوئے علم عباس دا جس گھر تے اتھے آن فرشتے جھکدے نے، ود ویندی عزت وہڑے دی، ایک پل دے وچ دکھ مکدے۔ اے علم ہے کمیلی والدہ، اے علم ہے کمیلی والدہ، جڑا نہ کرے لاوے گا، مینوں قسم رسول دی معاشر وچ یہ پرچم ہی لہراوے گا، جڑا منکر علماء والے دا، جڑا منکر علماء والے دا، اوندے اج تو ساپ سکدے ہوئے علم عباس دا جس گھر دے سن سلوار۔ اللہم صلی علی محمد وعلی محمد۔ بس یہ تمام ہو گئی، میرے انتہائی واجب القدر حسن بادشاہ تشریف فرما جناب خوبصورت انداز میں ذکر خدا میں شاہ بیان فرمائے۔ ایک امل بنین دے بچڑے بس دو دو بیان کرنا ہے، تبھی صاحب نہیں ناس کی تھی کہ امل بنین دے بچڑے کی، ایک امل بنین دے بچڑے کیتے، 3 لاکھ بدما مگائے گئے بے لالچ دے، جاگیراں دے خط لکھ لکھ کے بھلے وائے گئے، جدا چن بن ہاشم تھی قتل گیا، ود عید کو جشن منائے گئے، شبیر دے گل تائی پہنچن کی دے غازی دے ہاتھ کٹے وائے گئے، تے نئی نولت فاج تو لانا راوی، او کچھ شبیر دکھا گئے